بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال نیں ناظرین؟ فقیر ویر سپاہی حاضر خدمت اے اپنے تازہ پنجابی کلام دے وچوں اک غزل تہاڈی خدمت چ پیش کرنا۔ یقیناً تسیں پسند فرماؤ گے۔ تہاڈے کمنٹس، شیئر، لائکس اینڈ چینل نوں سبسکرائب کرنا ایہہ اخلاقی فرض وی اے تے ایہدے نال جاندا وی کجھ نہیں، کجھ آؤنا ای اے، تاکہ میری غزلاں شزلاں، اوراں پراں، جو وی گل بات عشق پیار دی ہے وے، تہاڈے تک پہنچدی رہوے، بلکہ ہر اوہدے تک پہنچدی رہوے جیہڑا بندہ عشق دا اے، جیہڑا بندہ پیار دا اے، جیہڑا پریت دا اے، جیہڑا امن دا اے، جیہڑا پرچارک اے انسانیت دا۔ اوہ ساری ساڈی برادری اے، پوری دنیا چ جتھے وی لوک نیں۔ تے سو عرض کیتا کہ جیہڑے حال چ رکھے سائیں، اوویں ای رہنا پیندا اے۔ جیہڑے حال چ رکھے سائیں، اوویں ای رہنا پیندا اے۔ عشق دا دکھڑا جیندی جان تے ہس کے سہنا پیندا اے۔ عشق دا دکھڑا جیندی جان تے ہس کے سہنا پیندا اے۔ حکم نہیں کسے وی شے نوں ایتھے اپنے آپ چوں باہر ہووے۔ حکم نہیں کسے وی شے نوں ایتھے اپنے آپ چوں باہر ہووے۔ چڑھدے سورج تائیں شاماں تیکن لہنا پیندا اے۔ چڑھدے سورج تائیں شاماں تیکن لہنا پیندا اے۔ ہر اک بندے نوں بس اوہدی نیت دا پھل ملدا اے۔ ہر اک بندے نوں بس اوہدی نیت دا پھل ملدا اے۔ لیکھ مقدراں والیاں دے گل فقر دا گہنا پیندا اے۔ لیکھ مقدراں والیاں دے گل فقر دا گہنا پیندا اے۔ تے دنیاداراں نال نبھا کے فقر دے جھنڈے لگدے نہیں۔ او دنیاداراں نال نبھا کے فقر دے جھنڈے لگدے نہیں۔ او ایویں حق نہیں دیندا کوئی، ظلم تھیں کھہنا پیندا اے۔ ایویں حق نہیں دیندا کوئی، ظلم تھیں کھہنا پیندا اے۔ تے دنیاداراں نال نبھا کے، دنیاداراں نال نبھا کے فقر دے جھنڈے لگدے نہیں۔ کہنا تے نہیں چاہیدا پر فیر وی کہنا پیندا اے۔ عاجز تے مسکین نمانیاں دی جد سنگت کرنی اے۔ عاجز تے مسکین نمانیاں دی جد سنگت کرنی اے، کرسی بھاویں عرش تے ڈٹھی، بھوئیں تے بہنا پیندا اے۔ او کرسی بھاویں عرش تے ڈٹھی، بھوئیں تے بہنا پیندا اے۔ ویر جدوں نیں ویر کماندے، یوسف یاد آ جاندا اے۔ او ویر جدوں نیں ویر کماندے، یوسف یاد آ جاندا اے۔ ہنجو بن کے اکھیاں وچوں، ہنجو بن کے اپنیاں اکھیاں وچوں ای وہنا پیندا اے۔ ہنجو بن کے اپنیاں اکھیاں وچوں ای وہنا پیندا اے۔ جیہڑے حال چ رکھے سائیں، اوویں ای رہنا پیندا اے۔ عشق دا دکھڑا جیندی جان تے ہس کے سہنا پیندا اے۔ حکم نہیں کسے وی شے نوں ایتھے اپنے آپ چوں باہر ہووے۔ چڑھدے سورج تائیں شاماں تیکن لہنا پیندا اے۔ بہت شکریہ نوازش، وسدے رہوو۔ فقیر ویر سپاہی نوں اجازتاں دیو۔ لائک، کمنٹس اینڈ شیئر لازمی کرو تے چینل نوں سبسکرائب وی کرو۔ رب راکھا، جیوندے وسدے رہو۔ اللہ بیلی۔